دا جواب جتھے آ جائے ایک بندے نے اس گل تے عمل کر لیا ساڑھے ساری دی نجات واسطے کافی ہے. کولو واللہ دے تانوں آندی ہے تے رفل دین والی سنت بھی بڑی یاد ہے, اچھی آمین بھی تانوں بڑا یاد ہے, پیراں نال پیر لا کے کھلونا بھی بڑا یاد ہے. تے نفل نماز دی ایک رکعت چ 2-2 3-3 گھنٹے اللہ کے کھلوتیا رہنا, اے نبی پاک دی سنت یاد نہیں؟ تے جیڑا قرآن حافظ نہیں اوہ تو اللہ اکبر کر کے فاتحہ پڑھ کے کل ہو اللہ ہی پڑھ دا رہا کر, 100 وری پڑھ لا, 200 وری پڑھ لا, 1000 وری پڑھ لا, اللہ تیری نفل نماز دے قیام نو لمبا بھی بنا لین گے تے اللہ تینوں جنت دے محل بھی عطا کر دینا. کڈو ہاں اپنیاں تنہائی دیاں نمازاں تے نفل کڈو ہاں کہ ایک رکعت اسی نٹ کے کو 500 وری کل واللہ بار بار پڑھی ہوئے. شیخ تاؤ الرحمن بیٹھے نے پوچھ لو نفل نماز دے اندر ایک آیت نو بار بار پڑھنا ہے بھی نبی پاک دی محبوب سنت ہے. مدینہ شریف دا واقعہ شیخ ناز حافظہ اللہ اتھے عبدالرزاق بدر صاحب او پہلے مدینہ یونیورسٹی پڑھان دے ہن, حرم جی بھی پڑھان دے سن, آج کل مسجد نبی فجر تو بعد درس دیندے. میرے شیخ نے میں انہوں دی کتاب دا ترجمہ بھی کیتا ہے فقہ الاسماء الحسنہ. میں کہنا ہوں نا اکثر قرائے کرام نو, علماء کرام نو, طلباء کرام نو اے نہ ویکھو سہولت کیے, اے نہ ویکھو تنخواہ کیے, اے ویکھو اللہ پاک نے تو انہوں اپنی پاک کلام دی خدمت واسطے پسند فرما دے. فرمایا سب نالو افضل, سب نالو آلہ. اور دیکھو جڑے شعبہ حفظ جتھے بچے بے کے قرآن پاک حفظ کر دینے اس کلاس دی اہمیت اسیہ نے ہے جی فلانا ایم پی اے, فلانا ایم این اے, فلانا منسٹر, اگے گڈیاں پیچھے گڈیاں, بڑا پروٹوکول. اے ویکھیو حافظ قرآن ترجمہ کلاس, تفسیر کلاس, حفظ کلاس اندر جڑا بچہ پڑھ دا ہے اینو اللہ پاک نے کیسا پروٹوکول دیتا ہے. مسلم دی ایک روایت پڑھنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم الا نزلت علیہم السکینہ وغشیتہم الرحمہ وحفتہم الملائکہ وذکرہم اللہ فی من عندہ. فرمایا جڑی حفظ کلاس ہے ادھر ویکھو حفظ کلاس چلو میں تے اکثر کہنا اور چلو جے تواڈے پوت جوان ہو گئے نے او پتراں نہیں یہ پڑھا سکے تے بھانجیاں نو مدرسے داخل کرا چھڈو, اوے بھتیجیاں نو کرا چھڈو. چلو جے بھانجے بھتیجے تواڈے جوان ہو گئے نے محلے دا کوئی ذہین بچہ کوئی سر تے ہاتھ پھیر کے تھوڑی جی ترغیب دے کے انہوں کلاس اندر بچھا چھڈو. چلو جے کچھ نہیں جے کر سکدے تے کم از کم شعبہ حفظ دی کلاس لے کے دلوں خوشی ہو جیا کرو. او کچھ نہیں جے کر سکدے تے کم از کم دعا ہی کر دیا کرو. یا اللہ جنہ نے اپنے لخت جگر توجہ میرے بال جنہ نے اپنے لخت جگر تیرے قرآن دی خدمت واسطے دن رات وقف کر دیتے نے یار انہاں دی صحت لئی دعا کر دیا کر, انہاں دے حفظ لئی دعا کر دیا کر, حافظ لئی دعا کر دیا کر. اے بھی امام دا حصہ ہے کہ جیڑا بندہ نہ انہوں شعبہ حفظ دی کلاس نہ کو سروکار ہے, نہ انہوں کو اپنے بچیاں دے نال قرآن دے کو سروکار ہے, نہ کو بھانجیاں بھتیجیاں دے بارے انہوں قرآن نہ سروکار ہے کہ قرآن پڑھ جان قرآن دے قریب آ جان. چھوٹا جا جملہ بولا اپنے ایمان نو چیک کروا, اپنے اسلام نو چیک کرا. اللہ جاندا جو اس بندے دا ایمان مرد ہے جے دے دل اندر قرآن دا حب نہیں, قرآن دی محبت نہیں, قرآن پڑھ کے جڑا خوشی محسوس نہیں ہوندا. جدن تیرا سپارہ رہ جائے نا, کئی ماشاءاللہ روزانہ 2-2 سپارے پڑھ دینے, کئی 5-5 پڑھ دینے, کئی 3-3 پڑھ دینے, کئی رکوع 2 رکوع پڑھ دینے. جدن تیرا رکوع سپارہ رہ جاوے تے اس وجہ تو تیری آنکھاں چانسو آ جاننا یار آج میں قرآن پاک دا ایک رکوع بھی نہیں پڑھ سکیا. سمجھ لے اللہ پاک نو تیرا ایمان پسند آ گیا, سمجھ لے اللہ پاک نو تیرا ایمان پسند آ گیا. فرمایا 4 فضیلتاں. سب تو پہلی فضیلت نازلت علیہم السکینہ, جڑے بچے حفظ دی کلاس پڑھ دے نے اللہ تبارک و تعالی اس کلاس تے اپنی سکینت نو نازل کر دیندے نے. غشیتہم الرحمہ, چاروں پاسیوں کلاس نو اللہ پاک دی رحمت ٹھانپ لیندی ہے. فرمایا وحفتہم الملائکہ, دے پوری کلاس نو رحمت دے فرشتے اپنے گھیرے اندر لے لیندے نے. رحمت دے فرشتے پروٹوکول اللہ رحمت دے فرشتیاں دا دلواندا ہے. وذکرہم اللہ فی من عندہ, جڑا بندہ اس مسجد دے اندر شعبہ حفظ دی کلاس پڑھدا ہے, ترجمے دی کلاس پڑھدا ہے, تفسیر دی کلاس پڑھدا ہے, اور لاہور دی کسی مسجد دے اندر شعبہ حفظ یا ترجمے دی کلاس پڑھدا ہے, اللہ تبارک و تعالی او دا ذکر خیر اپنے فرشتیاں اندر کر دینے.
یار یہ تو بڑی حسرت ہے کہ فلانا میرا نام لوے، اسمبلی چ میرا نام لوے، کوئی سینٹ چ میرا نام لوے، کوئی فلانے دفتر چ میرا نام لوے. لوریو گل سٹیو نا، وہ کڈا خوش نصیب ہے جدا نام رب لوے تے رحمت دے معصوم فرشتیاں چ لوے. قرآن پاک تو بعد ہے بخاری تو بعد ہے مسلم. میں مسلم دی روایت دا ترجمہ کر رہے ہیں. میں کہنا رب دے قرآن دی عصمت بیان کرنے واسطے رب دا قرآن کافی ہے. رب دے قرآن دی عصمت بیان کرنے واسطے صحیح البخاری اور صحیح مسلم اے دیاں روایات کافی نے. فرمایا قرآن نو اسی برہان بنا دیتا ہے، نور بنا دیتا ہے، معجزہ بنا دیتا ہے، شفا بنا دیتا ہے، ہدایت بنا دیتا ہے، رحمت بنا دیتا ہے، بشارت بنا دیتا ہے، برکت بنا دیتا ہے، کتاب العزیز بنا دیتا ہے. اور فرمایا اس قرآن پاک نو اپنی اسی جنت بنا دیتا ہے. جڑا جنہ قرآن نہ جڑدا جا رہے ہیں انجی سمجھے اللہ دی جنت دے قریب جا رہے ہیں، اور جڑا قرآن پاک تو جنہ دور جا رہے ہیں ایک محدث دا قول ہے انجی سمجھے وہ اللہ پاک دی جنت تو بھی انہا ہی دور جا رہے ہیں. قرآن پاک اللہ پاک دی جنت دے قریب کردہ ہے. فرمایا اللہ پاک انہا دا مال ہے آلہ دی اندر ذکر کردہ ہے. ساڑھے پتہ کی سوچ ہے اسی آنے مالدار ہوئے جد کل پیسہ بڑھا ہے اے آنے نا. میں صحیح مسلم دی ایک روایت پڑھ کے سناما نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ او لوگوں اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، رب دا واسطہ دے کے کہنا تیاں نو قرآن پڑھاؤ، اے پہنا نو قرآن پڑھاؤ. جنہ پنڈا چوائے جے جنہ علاقیاں چوائے جے کم از کم تھوڑی محنت دی وجہ تو کوئی 12 13 15 20 بچے تھے عالم بننے چاہیے دینے، حافظ بننے چاہیے دینے، قاری بننے چاہیے دینے، دین دے قریب بننے چاہیے دینے. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ مدینے چ مسے نبی چ بیٹھے نے اے وادی بتہان ہے آ وادی حقیق ہے کیڑا تواڈے تو جڑا اس وادی چ جا کے 2 اچیاں کوہاناں والیاں اٹھنیاں لے کے آوے، چوری بھی نہ کرے ڈکیٹی بھی نہ کرے. صحابہ کہنے لگے اللہ دے نبی علیہ السلام ایڈیاں مہنگیاں اٹھنیاں جے 2.5-3 کلومیٹر دا سفر کر کے اونجی لب جان تے ادھے نالوں وڈی عزت دی گل کیڑی ہے؟ نبی پاک نے فرمایا ایک بندہ اٹھ کے جاوے او 2 اٹھنیاں لے کے آوے، ادھے نالوں بندہ بہتر ہے جڑا مسیتے جاوے تے قرآن دیاں 2 آیتاں حفظ کر کے واپس آوے. تے جیڑا پتر روزانہ قرآن دیاں 50 آیتاں حفظ کردا ہے، جیڑا پتر روزانہ قرآن دیاں 40 آیتاں حفظ کردا ہے، جیڑا بیٹا بھانجا بھتیجا دوتا پوتا روزانہ قرآن دیاں 10 آیتاں حفظ کردا ہے. ایک اونٹنی جیڑا نبی پاک نے ذکر کیتا نا تواڈے پاکستان دی 50 دے برابر دی قیمت ہے، کم از کم 50 لاکھ نالوں زیادہ. اے لوگو بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقیٰ. دنیا دیاں چھلڑاں دی خاطر اللہ دی قسم ہے جنہاں نے 8,000 10,000 مہینے دا دینا ہوندا نا اسی 12 گھنٹے انہاں دی ملازمت کرنے تے ساریاں گلاں برداشت کرنے تے جس اللہ نے تینوں جنت دینی ہے تے جنت چ بلند رتبے دینے نے او دی غلامی چوں بالکل ہی باہر نکل گئے. لوگوں اس دور دے اندر گل سن لو آخری گلاں کر لگا. اس دور دے اندر زبانی جمع خرچ بڑا ہے، اس دور دے اندر کانفرنساں بڑیاں نے، اس دور دے اندر راگ بڑا ہے، ترنم بڑا ہے، سب کچھ بڑا ہے. لیکن حقیقی مسلمان اس دور اندر ہو جے جے دے دل دے اندر ایک ہی تڑپ ہے میرا پتر اللہ دے قرآن دا خادم بن جائے، میرا پتر نبی پاک دی حدیث دا خادم بن جائے. جے تینوں اللہ نے اچھی ملازمت دیتی ہے چھوٹے بھرا دے خرچ کر کے انہوں پڑھا لے، پانچے دے خرچ کر کے پڑھا لے، کسے محلے دے غریب گھرانے دے بچے دے خرچ کر کے پڑھا لے. رسول پاک نے کی فرمایا؟ ایک آدمی کسی غریب طالب علم دے خرچ کردا ہے، توجہ وہ بچہ حفظ کر لیندہ ہے، قرآن دا ترجمہ پڑھ لیندہ ہے، عالم دین بن جاندہ ہے. فرمایا جنہیں وہ دیتے خرچہ کیتا ہے توجہ انہیں خود عالم تے نہیں بنیا، خود محدث تے نہیں بنیا، خود مفسر تے نہیں بنیا، انہیں کسے طالب علم تے خرچہ کر دیتا ہے. فرمایا جو جنت اندر درجہ اس طالب علم بن کے عالم بن والے نو اللہ دے گا، اوہی جنت اندر درجہ اللہ خرچہ کرنے والے نو بھی عطا فرما دیں گے. ایکسیڈنٹ تو بچنا جے، ادھر دیکھو ایکسیڈنٹ تو بچنا جے، حادثات تو بچنا جے، اے کلینکاں ہسپتالاں دے دھکیاں تو بچنا جے. گل سنیا جے جتھوں جتھوں آئے ہو اپنے کھبے سجے مدارس ویکھو، اپنے رزق حلال چو اپنا کچھ نہ کچھ حصہ مدارس اندر طلبہ واسطے بھیجیا کرو. میں نو اللہ دی عزت دی قسم جے اللہ تانوں آنن فانن آفتاں تو اپنی رحمت دے نال محفوظ فرما لینا. میں پتہ نہیں حضرت ابو ہریرہ دے بارے پڑھیا ہے، شعبہ حفظ بچیاں چلے جاندے
تے جا کے کہندے بچیو ہاتھ چوک کے میرے لئی دعا کر دیو اللہ ابو ہریرہ دے گناہ معاف کر دے۔ پوچھیا گیا سیدنا ابو ہریرہ کولو ابو ہریرہ اینا بچیاں کولو دعا کیوں کراندے ہو؟ فرماندے سن اینا بچیاں دا گناہ ہی کوئی نہیں تے ہر ویلے رب دا قرآن ہی پڑھ دے رہندے نے۔ نفرت نہ کریا کرنا بچیاں تو آخر بچے نے اپنے پتروں نالوں زیادہ انہاں نہ پیار کر، اپنے پتروں نالوں ود کے انہاں نہ اے اصل تیری زندگی دا سرمایہ یہ محبت تیرے کام آئے گی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سنو لوگو قرآن پاک دی عظمت دے قرآن پاک دا شان کی ہے۔ رسول رحمت علیہ السلام نے فرمایا عالم قرآن تے حافظ قرآن دی زندگی بھی آل ہے، موت بھی آل ہے، قبر بھی آل ہے، حشر بھی آل ہے، قیامت والے دن بھی آل ہے۔ حافظ قرآن تے عالم قرآن جنت دے اندر مکرم ملائکہ دے نال ہوئے گا تے جدوں حافظ قرآن آدمی جنت دے اندر جائے گا قبر چو اٹھایا جائے گا۔ رسول رحمت علیہ السلام نے بیان فرمایا جدوں قبراں چو اٹھایا جائے گا اے بندہ قرآن پڑھنے والا قرآن حفظ کرنے والا جدو قبر چو اٹھے گا اے دے سامنے ایک خوبصورت نوجوان آئے گا۔ اے روایت امام البانی نے سلسلہ حدیث صحیحہ بھی نقل کیتی ہے اور ایک نمی کتاب حدیث دی آئی ہے الجامع الکامل 12 جلدہ دی اندر الشیخ آسمی رحمہ حافظہ اللہ انہوں نے تمام صحیح حدیثوں میں اکٹھیاں کر دیتا ہے، یعنی امام البانی اور امام آسمی دو میں مشایخ نے اس روایت کو صحیح قرار دیتا ہے۔ فرمایا جدو بندہ حافظ قرآن عالم قرآن قبر چو اٹھے گا نا نوجوان شکل دا خوبصورت سامنے آئے گا تے وہ نوجوان کہے گا میں نو پہچاننا ہے، وہ کہے گا میں نہیں پہچان دا، توجہ وہ کہے گا میں نہیں پہچان دا۔ علوی صاحب قیامت دا دن دس رہے سن نا پیاس اینی ہوئے گی دن ایڈا لمبا ہوئے گا اینیاں پریشانیاں ہون گیاں، وہ خوبصورت نوجوان کہے گا میں نو نہیں پہچان دا، یہ کہے گا میں نہیں پہچانیا، وہ کہے گا انا صاحب کل قرآن میں تیرا وہ دوست ہاں جنہوں قرآن آندے نے جتنا تو دنیا تے پیار کردہ رہا ہے۔ گل سنو ہے اچھا قرآن پڑھیا بھی نہیں قرآن حفظ بھی نہیں کیتا قرآن دے ترجمے بھی نہیں بیٹھے تو یار اینی بھی توفیق نہیں ہوئی ساری زندگی کہ اردو بازار جا کے قرآن پاک دے 10 نسخے خرید کے ہی مسیطے رکھ دیے۔ نک رکھن واسطے مہنگی مٹھیائی کھڑنا ہے، نک رکھن واسطے تو اپنی بچی دے جہیز اندر کی کچھ کرنا ہے۔ میں اس طالب علم ایک سوال چھڑ کے جا رہے ہیں تیری بچی دے جہیز چو میں نو ایک چمچ تو لے کے ہر نعمت نظر آئی ہے مسلمانہ جو میں نو نہیں نظر آئی تے قرآن نظر نہیں آیا تے قرآن دی تفسیر نظر نہیں آئی۔ تفسیر اصل اور بیان کنے کے لوگ اپنی بچیاں نو دیندے نے تے سر تے پیار دے گا کنے کے ماں باپ کہتے ہیں پتر ناشتے جناغا کر لیں کھانے جناغا کر لیں تے میری یہ میری وصیت تھی روزانہ قرآن پاک دیاں 2 آیتاں دا ترجمہ پڑھنا نہ چھڑی۔ کی پٹھے پاسے قوم کو چادراں چاڑ دیئے کوئی ٹیلاں لا رہے نے کوئی بچیاں نو ساتھ کے الٹا سلٹا قبراں دے قرآن پڑھا رہے نے۔ اے اپنی بچی تے محنت کر اپنے بچے تے محنت کر کھول کے کان سن لے میری بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی صدا ہمیش ایتھے بیٹھ نہیں رہنا نی اج یا کل رات قبر وچ پائیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا۔ لوگوں قرآن دے حافظ بنو قرآن دے اچھا ایک ایڑی ممانت ہے کہ 50 سال عمر ہو جائے قرآن حفظ نہیں کرنا اور روزانہ ایک آیت پڑھو۔ ہن 24 گھنٹیاں جو کوئی بندہ ہاتھ کھڑا کرے ایمانداری نال وہ کہے قاری صاحب میری زبان ایڈی ونگی ہے کہ میں 24 گھنٹیاں جو ایک آیت بھی حفظ نہیں کر سکتا۔ اور میں کہنا جیڑیاں بیماریاں بچپن تو لے کے ہون تک ساڑھے نہ ٹر پئیاں نے انہاں نو ختم کرو۔ کیڑا بندہ جیڑا ایک آیت بھی حفظ نہیں کردا چلو میں ہور آسانی دینا 8 دنوں وچ کیڑا بندہ جیڑا ایک آیت حفظ نہیں کر سکدا؟ یار سوچو انہاں گلاں نو انجی زندگی گزار دینی ہے۔ کیڑا بندہ جیڑا کہے 30 دنوں وچ میں شیخ صاحب ایک آیت بھی حفظ نہیں کر سکدا؟ اور مہینے وچ بھی ایک آیت اسی حفظ کیتی ہوئے نا تے اسی ادھے قرآن دے حافظ ہوئیے۔ چلو انہاں بچیاں نو تے ماں باپ دا ڈر ہے انہاں بچیاں نو تے قاری صاحب دا ڈر ہے۔ تسی تے ماشاءاللہ جوان ہو بزرگ ہو سمجھدار ہو تسی تے جنہ حفظ کرنا ہے اللہ دے پیار دی وجہ تو کرنا ہے تے اللہ دی محبت دی وجہ تو کرنا ہے۔ ایدہ بھی کو مول لے
لوگو قرآن پاک نہ چھڑو، ترجمہ پڑھو، تفسیر پڑھو، انہوں حفظ کرو، قرآن پاک دے نسخے خریدو. توڑے خاندان اندر دیکھو، ایک ایک خاندان اندر میں سمجھنا اگر ایک بندہ بھی اپنی ذمہ داری سمجھ لوے نا، وہ سارے ٹبر نو قرآن پاک نہ جوڑ سکتا ہے. توڑے خاندان جو کوئی ایسا فرد و بشر نہ روے آہستہ آہستہ 2 سالہ 5 سالہ جتھے تسی قرآن دا نسخہ نہ پہنچاؤ. میں ایک جگہ تے آکھیا تفسیر احسن البیان دے دیا کرو، مولانا پٹوی صاحب نے تفسیر لکھی ہے، وہ 2500 روپے دا 3000 دا سیٹ مل جاندہ ہے، وہ دے دیا کرو. تے میں نے ایک بندہ آندہ شیخ صاحب دے دئیے تے پڑھ دا تے ہے کوئی نہیں. تے میں کہا تم پڑھان دا ٹھیکہ لیا ہے، تیری یہ ڈیوٹی کنے لائی ہے؟ وما علینا الا اوہ ساڈا کام پہنچانا ہے. میں باوضو بیٹھا رب نو گواہ بنا کے کہنا ساڈا کام خلوص دل نال پہنچانا ہے. جے کوئی پڑھے گا اللہ تینوں پھر بھی اجر عطا کرے گا، جے کوئی نہیں پڑھے گا رب تینوں پھر بھی اجر عطا کرے گا. نیستان دی وجہ تو اجر ملتا ہے. اور لوگو قرآن دی نوکری کرو، لوگو قرآن دی نوکری کرو. میں مبارکباد دینا انہاں بچیاں نو، میں مبارکباد دینا انہاں دے ماں باپ نو، اور نالے کرز بھی کرانگا اس شرف نو سنبھالے آجے اتے ہن پیرا دے آجے ساری زندگی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ نوجوان کہے گا جاننا ہے، وہ کہے گا میں نہیں جاننا، کہے گا نا صاحب کل قرآن میں تیرا ساتھی ہاں قرآن پاک. تو راتاں نو اٹھ کے پڑھ دا سے، تو بھکھا پیاسا بھی پڑھ دا سے، تو تجارت کر دا سے، تو تجارت کیتی ہے. کوئی بھی بندہ تجارت کرے دے فائدہ ہوندا ہے، اج تینوں بھی فائدہ ہوئے گا. نبی علیہ السلام دی صحیح دے سچی حدیث فرمایا جڑا عالم قرآن حافظ قرآن ہوئے گا او دے سر تے وقار دا تاج رکھیا جائے گا، تے حافظ قرآن دے والدین نو 2 قیمتی جوڑے پہنائے جان گے. نبی پاک علیہ السلام نے فرمایا وہ جوڑے دنیا و ما فیہا، اور جو دے اندر خزانے نہیں ہوتے نہ وہ بھی زیادہ قیمتی. رسول رحمت علیہ السلام فرماندے نہیں، وہ کہے گا کیا منو 2 جوڑے کا دے ملے نے؟ پھر حوالہ میرے کو سن لو، سی ڈی اندر ریکارڈ ہو رہا ہے. یہ روایت بالکل صحیح جے، امام البانی نے نقل کیتی جے، الشیخ اعظمی نے نقل کیتی جے، دیگر محدثین نے صحیح آکھیا جے. وہ کہن گے سانو جوڑے کا دے ملے نے. آج تے حافظ واسطے یا حافظ ماں واسطے کوئی بھی نہیں نا پھلاں دے ہار لے کے کھلوتا، کوئی بھی ایم پی ایم اے نہیں نہ آیا، کوئی بھی وڈیرا دنیا دا نہیں نہ آیا. اب دیکھو شان جدن ملنی ہے جواب ملے گا بھائی اسی تینوں 2 جوڑے اس واسطے پہنائے نے تو دنیا تے رہ کے ساڈے قرآن نو اہمیت دے کے اپنے بچیاں نو قرآن دی تعلیم دے کے آیا. آج اسی تیرا مول پایا ہے، تیرا ایمان بالغیب سی کہ جدن قیامت ہوئے گی میرا پوتا، میرا دوتا، میرا نواسا، میرا پانجا، میرا پتیجا، میرا بیٹا آج قرآن پڑھے گا، کل میرا اللہ میں شاباش دے گا. فرمایا آج اسی تینوں وہ شاباش عطا کر رہے ہیں. میرے پیارے بھائیو جنت دے اندر بھی بلندی، جنت دے اندر بھی رتبہ، جنت دے اندر بھی شان. سنو جڑی میں قرآن پاک دی عظمت بیان کر رہے ہیں. فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. اے قرآن اللہ دی برہان بن کے آیا جے، قرآن نور مبین بن کے آیا جے. اے ہونا عبد الرحمان ظفر صاحب نے سی ڈی واسطے بلب لایا ہے، اب مسجد بلب لگے نے، تانوں میں گل سمجھانا. نورا مبینہ دا کی معنی ہے؟ اے نور مبین ہے، مطلب ہے کہ زیادہ روشنی والا بلب ہے. اگر اے بھی بلب بند کر دیئے، اے بھی کر دیئے، مسجد کی ہو جائے گا؟ بولیا جنا، پھر بولو. میرے پیارے بھائیو انجی سمجھ لو جڑا بندہ قرآن حفظ بھی نہیں کردا، قرآن دا ترجمہ بھی نہیں پڑھدا، قرآن دی تفسیر بھی نہیں کردا، جے میں سارے بلب بند کر دیئے تے مسجد اندر نیرہ ہی نیرہ، اسی طرح اس بندے دی زندگی اندر نیرہ ہی نیرہ. ایتھے ڈگے گا ایتھوں اٹھے گا، ایتھے ڈگے گا ایتھوں اٹھے گا. کوئی قرار نہیں، کوئی روحانیت نہیں، کوئی طمانینت نہیں، کوئی تنہائی دی لذت نہیں، کوئی عبادت اندر نشہ نہیں. اور یار جی اسی کچھ نہیں کر سکتے، پورے قرآن دا ترجمہ نہیں جے پڑھ سکتے تے کم از کم یار کو 30 سپارے دا ترجمہ ہی پڑھ لو. سانو تے اج تک یہ نہیں پتہ لگا کہ ویل لکل ہمزۃ لمزہ دا کی ترجمہ ہے. کنوں پتہ ہے والعادیات ضبحا دا کی ترجمہ ہے. اور یار ہن ایک سورت اذا زلزلت الارض زلزالہا بندہ گونگا بہرا بھی ہوئے نا تے یقین مان لو ایک مہینے دے اندر اس سورت دا ترجمہ بھی جان سکتا ہے تے تفسیر بھی جان سکتا ہے.
फरमाया कुरान पाक नूं नूरे मुबीन बना दिता है, असी कुरान पाक नूं मौइज़ा नसीहत बना दिता है, असी कुरान पाक नूं शिफा बना दिता है। बोलो की बनाया? फिर बोलो की बनाया? अपने वालिदैन वास्ते तोहफा लै जाओ, उन्होंने कहो बावुजू रहना है तो सूरतुल फातिहा पढ़ दिया रहना, बावुजू रहना है तो सूरतुल फातिहा पढ़ दिया रहना, आखिरी कुल दम कर दिया रहना। अब बुखारी अंदर में पढ़िया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हालत जदों बेकरारी वाली बड़ी तवज्जो आखिरी गल्लां अम्मा फरमांदियां ने, मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल बैठी ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया आयशा मेरे ते आखिरी तीनों कुल पढ़ के दम कर दे। अम्मा फरमादियां ने मैं आखिरी तीनों कुल पढ़े ते कुल पढ़ के अपना हथ नहीं सी मैं नबी पाक दे फेर दी, मैं नबी पाक दा हथ फड़ के आपके वजूद ते फेर दी, क्योंकि नबी पाक दे हत्थां च भी अल्लाह ने बरकत रखी है। अम्मा फरमादियां ने जदों मैं आखिरी कुल पढ़ के नबी पाक दे दम कर दी, अल्लाह पाक मेरे पैगंबर नूं फाका अता फरमा देंदे। असी किदों मना करने हैं डॉक्टरां को ना जाओ, हकीमा को ना जाओ, सर्जना को ना जाओ, और लेकिन लोगों आखिरी तीनों कुल शिफा वास्ते ते सूरतुल फातिहा शिफा वास्ते। और फरमाया शिफाउन लिमा फिस सुदूर, जेड़ा कुरान दा तर्जमा तफसीर पढ़दा है ना, अंदर जेड़ा हसद दा जाड़ा लगा है ना, शिरक दा जाड़ा लगा है, तकब्बुर दा जाड़ा लगा है, शहवत दा जाड़ा लगा है, हर दूसरा तीसरा अल्लाह दी कसम नौजवान फहाशी अंदर गर्क हो गया है। शहवत दा जाड़ा, हसद दा जाड़ा अल्लाह कट देंदा है, अल्लाह तौहीद सुन्नत हया दे दीवे नूं रोशन कर देंदा है। यार गल सुनो, ए मोबाइल है ना, शायद ही कोई नौजवान होवे जेड़ा रोजाना अपनी फेसबुक ना वेंदा होवे। फेसबुक असी रोजाना वेंदे आ ते अल्लाह दी बुक असी महीना महीना नहीं वेंदे। यार एक गोरे दी बुक तू सुबह भी उठ के वेखे ते शाम भी उठ के वेखे, ईमानदार ने दसो आ जेड़ी गोरे ने बुक बनाई है साडे नौजवान डेली वेंदे ने कि नहीं? ते जेड़ी बुक जिबरील लैके आया ते मासूमा दे इमाम दे सीने ते लैके आया, घरां च चेक करियो ते किन्ना घटा पिया है गलाफ ते। अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह नूं किसी ने आख्या अल्लामा साहब आ तुसी कुरान जेड़ा किताबां दे उत्ते रखदे हो इहनूं उतली जगह ते रखो, ये ते बड़ी बरकत वाली ते बड़ी इज्जत वाली शै है। आंदे ने मैं हर मसला कुरान चो वेखना हुंदा है, इहदा मतलब है मैं उत्ते रखदा ते जदों भी फड़ना होवे ते फिर औखा हो के उहनूं फड़िया करां, कदम कदम ते मैनूं लोड़ पैंदी है। उत्ते रखने वाला भी जेड़ा जी ना जाली अकीदत जे जाली, अपने बेड दे नाल रखो, अपने करीब रखो। और जे कुछ नहीं जे पढ़ सकते मैं तो उन्हें होर सहूलत देना, कुल हुवल्ला ते माशाअल्लाह सारिआं नूं याद है। हाथ खड़ा करो जिन्होंने कुल हुवल्ला याद है, मैनूं तो याद है कि अद्धियां नूं कुल हुवल्ला भी नहीं याद, उच्ची हाथ खड़ा करो। ठीक है, अल्लाह पाक इन्हां नूं कुल हुवल्ला काबतुल्लाह दे सामने पढ़न दी तौफीक दे, मस्जिद नबवी पढ़न दी तौफीक दे। थल्ले हाथ करो, अगली गल करा, कुल हुवल्ला याद जे ना माशाअल्लाह, ईमानदार ना दसियो हुण ना हाथ चुकियो ना सिर हिलायो, लेकिन मेरी गल दा जवाब जिथे आ जाए एक बंदे ने इस गल ते अमल कर लिया साडे सारियां दी निजात वास्ते काफ़ी है। कुल हुवल्ला ते तुहानूं आउंदी है ते रफल दैन वाली सुन्नत भी बड़ी याद है, उच्ची आमीन भी तुहानूं बड़ा याद है, पैरां नाल पैर ला के खलोना भी बड़ा याद है, ते नफल नमाज दी एक रकअत च 2-2 3-3 घंटे अल्लाह के खलोतिया रहना, ए नबी पाक दी सुन्नत याद नहीं? ते जेड़ा कुरान हाफिज नहीं ओए तू अल्लाह अकबर करके फातिहा पढ़ के कुल हुवल्ला ही पढ़दा रहा कर, 100 वरी पढ़ ला, 200 वरी पढ़ ला, 1000 वरी पढ़ ला, अल्लाह तेरी नफल नमाज दे क़याम नूं लंबा भी बना लैणगे ते अल्लाह तेनूं जन्नत दे महल भी अता कर देना। कड्डो हाँ अपनियां तरहाई दियां नमाज़ां ते नफल कड्डो हाँ कि एक रकअत असीं निठ के को 500 वरी कुल हुवल्ला बार बार पढ़ी होवे। शेख ताउर रहमान बैठे ने, पूछ लो नफल नमाज दे अंदर एक आयत नूं बार बार पढ़ना है भी नबी पाक दी महबूब सुन्नत है। मदीने शरीफ का वाकया शेख नाज हाफिज़हुल्लाह, उत्थे अब्दुल रज़ाक बदर साहब वो पहले मदीना यूनिवर्सिटी पढ़ाते हैं, हरम च भी पढ़ाते सन, अजकल वो मस्जिद नबी फजर तो बाद दरस देंगे। मेरे शेख ने, मैं उन्होंने किताब का तर्जमा भी किया है, फ़िक़्हुल अस्माइल हुस्ना, उन्होंने एक गल सुनाई, तुहानूं सुना के मैं गल खत्म करना। उन्होंने शेख मैनू एक बाबे ने ना बड़ा ही सोचन से मजबूर कर दिता। मैं कहा जी की होया? वो बाबा कहन लगा मौलवी साहब मेरी ज़बान मोटी है, गल सुनियो, मेरी ज़बान मोटी है तो मैनू ना सिर्फ कुल हुवल्ला ही आउंदी है, मैनू सिर्फ बोलियो बोलियो मैनू सिर्फ कुल हुवल्ला ही आउंदी है। तो जदों मैं रात नूं अल्लाह दे सामने क़याम करना ना तो मैं 2-2 2.5 घंटे नफलों के अंदर कुल हुवल्ला ही पढ़दा रहना, तो मेरा अल्लाह मैनू कोई सज़ा तो नहीं देवेगा?
میرا اللہ قبول کر لوے گا؟ آندے نہیں انہیں جڑا سوال کیتا مینوں بھل گیا تے میں سوچیے پی گیا کہ جنوں کل ہو اللہ یاد ہے وہ 2-2 3-3 گھنٹے کل ہو اللہ پڑھتا رہندا ہے، کیوں کڈا بدبخت ہوئے گا جے سینے چ قرآن ہے تے ساری رات ستا رہندا ہے۔ جنوں سپارہ یاد ہے، ادھا سپارہ یاد ہے تے ساری رات ستا رہندا ہے، جنوں کل ہو اللہ ہوندی اونوں اتنی فکر ہے۔ میرے پیارے بھائیو تو جو میرے وال بھائی کوئی نہیں کرن دیو گل، قرآن دے دوست بنو، قرآن نہ محبت کرو، کوئی جرم والی گل نہیں۔ گل سنو، 50 سال 55 سال دی عمر چ جے بندے نو موٹے حروف دا پتہ لگ جائے، بریک دا پتہ لگ جائے، غنے دا پتہ لگ جائے، کلکلے دا پتہ لگ جائے، مد کتھے کرنی ہے پتہ لگ جائے، قرآن سونا پڑھنا آ جائے 60 سال دی عمر چ 50 سال دی عمر چ، اے جرم والی گل ہے کہ عزت والی گل ہے؟ تے اسی تے تاں نہیں گل میں سمجھنا تے جرم سمجھنے ہیں، اسی تے جرم سے اس تو بڑا گناہ ہی کوئی نہیں سمجھدے جے میں بہ گیا تے میرے پلے کی رہنا ہے۔ نہ میرے پیارے بھائیو، جھوٹیاں عزتاں جے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آخر عمر تے جا کے تقریباً 7 سال لا کے انہوں نے سورۃ البقرہ دا علم حاصل کیتا سی، کلی سورۃ البقرہ۔ نبی علیہ السلام دی صحیح حدیث ہے، تعلم القرآن او تعلموا کتاب اللہ، حکم دیتا نبی علیہ السلام نے اللہ دا قرآن سکھو، اللہ دی کتاب سکھو۔ آج دے پروگرام دا صرف اے مقصد نہیں کہ شعبہ حفظ دی کلاس دی اہمیت بیان کیتی جائے یا صرف تانوں اے کیا جائے کہ اپنے بچیاں نو پڑھاؤ، سب تو بڑا مقصد ہے بھی یہ لوگو قرآن نال جڑ جاؤ، قرآن نال جڑ جاؤ، قرآن تفسیر تقسیم کرو، ترجمہ تقسیم کرو، قرآن پاک اپنے بچیاں نو پڑھاؤ، بچیاں نو پڑھاؤ، اور دعا کرو جڑے بچیاں نو پڑھا رہے ہیں اور جڑے اساتذہ پڑھا رہے ہیں اللہ انہاں دے مال جان اندر برکتاں فرمائے، اللہ انہاں دی اولاد اندر برکتاں فرمائے، مدارس دے دست و بازو بن جاؤ، اللہ مدارس نو عزتاں نصیب فرما، اللہ مدارس نو غلبے نصیب فرما، شعبہ حفظ دے بچیاں نال اپنے بچیاں نالوں بڑھ کے پیار کرو، قرآن پاک دی عزت عظمت دے حوالے دے نال ضروری باتاں الحمدللہ میں تواڈے کوش گزار کر چکے ہیں۔ ماشاءاللہ قرآن نال تواڈا پہلے بھی بڑا پیار ہے تے اج دے درس تو بعد انشاءاللہ پیار گھٹے گا کہ ودے گا؟ اللہ سانو قرآن دا سچا پیار نصیب فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔